لیلا بیمار ہو گئی تے گھر والے منت منی سکھ نہ سکھی نظر منی کہ لیلا نو اللہ شفا دے گا تے لیلا کھیر پکا کے تقسیم کرے گی. اللہ نے لیلا نو شفا دے دی تھی. لیلا نے کھیر بنا کے نہ تے تقسیم کرنا شروع کی تھی. سارے کوفے دے اندر رولے پہ گئے. لیلا جو کھیر تقسیم کر رہی ہے کسی نے جا کے مجنوں نو بھی دسیا تیری لیلا کھیر پہ بڑھ دی ہے. اے مجنوں امام حسن دے دورے چویا ہے. ایدہ نام سی کیس شاعر سی بڑا بڑا قبیلے دے سردار دا پتر سی شہزادہ سی. جا کے کسی نے شہزادے نو مجنوں نو دسیا کہ تیری لیلا کھیر پہ تقسیم کر دیئے. انہیں بھی شہزادے والا لباس اتاریا فقیرہ والا بھیس بٹایا تے پیالہ پکڑ کے نا تے او بھی فقیرہ دی کتار چکھلو گیا. لیلا سارے نو کھیر ڈال کے دے رہی. جب مجنوں آیا تے انہیں بھی پیالہ اگے کیتا نا تے لیلا نے دا پیالہ پکڑ کے آؤت سے سٹیا. پیالہ ٹوٹ گیا کرچی کرچی ہو گیا تے مجنوں پنگڑے پاوے. او سارے فقیرہ نے آکھا تیری تے بزتی ہوگی تو تے کہنا تیرا تے لیلا دا پیار ہی بڑھے. انہیں تینوں کھیر بھی نہیں دیتی تیرا پیالہ بھی توڑ دیتا ہے تے تو جھوٹ بول رہا ہے. انہیں آکھا نہیں تو انہیں عشق دیا رمضان دا نہیں پتا. انہیں آکھا ایدے ویچ کادی رمض ہے. انہیں آکھا تو انہیں عشق دی رمض دا نہیں پتا. ویکھ لو کھیر انہیں سارے نو دیتی ہے پیالہ میرا ہی توڑیا ہے. پیالہ انہیں میرا ہی توڑیا ہے. تو عشق دیا رمضان بھی وکھریاں ہوں دیا تے رسمہ بھی وکھریاں ہوں دیا. عشق دی وادی چ کھلوتا ہے نا تے او پینڈو طواف کعبہ پیا کر دے تے لبیک اللہم لبیک نہیں پڑھ دیا. او پڑھ دیا یا کریمو یا کریمو یا کریمو. سرکار بھی ہوتے پیچھے پیچھے ویکنا تے نالے طواف کر دینے نالے نبی پاک بھی پڑھ دینے یا کریمو یا کریمو یا کریمو. او گھوری پاک ہے نا مڑ مڑ نبی پاک والے بڑے غصے نہ ویکھے. حجر اسود دا بوسا لین جاوے یا کریم پڑھے. نبی پاک بھی پچھے پچھے یا کریم. او جاوے آب زمزم پیمن تے یا کریم پڑھ دا. حضور بھی پچھے پچھے یا کریم پڑھ دے جا رہے. او غصے نہ مڑ مڑ نبی پاک والے ویکھے. جب سارے ارکان ادا ہو گئے نا سرکار ٹوڑے ٹوڑے پینڈو دے قریب آئے تھے. میرے نبی مسکرا کے بٹھا جا بول کے فرما دینے میرے وال انج کیوں ویکھنے. پینڈو سر تو لے کے پیران تک میرے نبی وال ویکھ کے کہنے لگا ویکھن چتے شہری لگ دے ہو. حضور نے فرمایا جی میں مکہ شہر دا رہن والا. کہنے والا تو انہوں کہنے لگا تسی میں نو پینڈو سمجھ کے مذاق پہ کر دے ہو. نبی پاک نے فرمایا نہیں میں تینوں کوئی مذاق نہیں کیتا. کہنے لگا ہون کیتا. نبی پاک نے فرمایا میں کدے مذاق کیتا ہی نہیں. کہنے لگا میں نو کیتا ہے نا. صحابہ نبی پاک نا تے نبی پاک صحابہ نا مذاق کر دے سن خوش طبی کر دے. او خوش کو ملا نہیں سن. یاد رکھے صحابہ نبی پاک نا تے نبی پاک صحابہ نا خوش طبی کر دے سن. ایک دن مولا علی آئے تھے آپ دی اکھ ویچ سرخی سی. اکھ سرخ سی. گرمی ویچ بعض دفعہ اکھ چ پسینہ چلے جائے اکھ سرخ ہو جاندی ہے. میدے چ گرمی ہوئے حکامہ کہندے نے کہ اکھ چ سرخی ایدی وجہ تو بھی ہو جاندی ہے. ساڑھیا مائیاں بڑے کہندے نے گرم چیز نہ کھاؤ کہ اکھ چ سرخی ہو جائے تے نہ گرم چیز کھاؤ کیونکہ میدے دی گرمی دی وجہ. مولا علی دی اکھ سرخ سی تے کھجورہ کھا رہے تے نبی پاک بھی فرما دے علی تیری اکھ بھی سرخ ہے تے کھجورہ بھی کھائی جانا. تے مولا علی کہا لگے نہیں جی جڑی اکھ ٹھیک ہے میں ادھروں کھا رہا. ایک دن صحابہ ڈھیر لگا کھجوراں دا تے صحابہ بیٹھ کے کھجوراں کھا رہے تے گٹھلیاں ساریاں مولا علی دے سامنے رکھی جان. کھا کھا کے گٹھلیاں مولا علی دے سامنے رکھی جان. ادھر کھجوراں مک گئیاں تے ادھر مولا علی دے سامنے گٹھلیاں دا ڈھیر لگ گیا. صحابہ نو مزاح سجیا تے کہنے لگے علی کھجوراں ساریاں کھا گئے ہو. مولا علی فرماندے نے تسی گٹکاں سنے کھا گئے ہو. یعنی کہ صحابہ نبی پاک نا نبی پاک صحابہ نال آپس چ بھی انہاں دا اس طرح ایدے اگر میں مثالاں دیواں تے بڑیاں لبی. حضرت انس بن مالک دے چھوٹے جے بھائی نا نبی پاک کو لے کے دن آئے. حضور فرماندے نے اوئے دو کناں والیا. کی فرمایا دو کناں والے. حالانکہ گل ٹھیک ہے دو ہی کان ہوندے نے پر مزاح دی صورت سارے ہسن لگتے. ایدے تے مگر واقعہ سناواں تے پوری تقریر ایدے تے ہو جانی ہے پر واپس آ جائیے. کوئی کہتا ہے کعبے میں خدا رہتا ہے. کوئی کہتا ہے سر عرش اولا رہتا ہے.
ہم فقیروں کا عقیدہ ہے کہ وہ معبود عظیم اپنے محبوب کے جلووں میں چھپا رہتا ہے. نہ رب عرش معلّہ ہوتے تھے نہ رب خانے کعبے ہوئے. میرے ملت نوجوانوں بس آج میں احباب نو تقریر چ ایو سمجھانا ہے. یاد رکھیو دامن مصطفیٰ نال جڑے رہا جے. ایک دن بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ, توجہ ہے نا میرے بال بھائی سارے دی, وقت بڑا ہو گیا میں نے پتا کہ اس ویلے سبحان اللہ کہنا ذرا اوکھا ہو جاتا ہے کیونکہ سردی بھی ہوئے تے رات 12:30 بجے ہون تے بندہ سبحان اللہ کہن جو کہ رہندا ہی نہیں. آئے تے تہاڈی مہربانی جو بولی جاؤ سبحان اللہ. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ جا رہے تھے, آپ نے ویکھیا مائی چکی پہ چلاوے تے مائی چکی وچ اس طرح کر کے دانے ڈال دیے تے جدو چکی چلاندی ہے نالے دانے ڈال دیے نالے چکی چلاندی ہے تے او اکھری چو آٹا بن کے نکل دے. بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ ویکھی جا رہے تے روئی جا رہے تے روئی جا رہے روئی جا رہے. مائی ویکھ کے کہنے لگی وے بابا رونا کیوں ہے؟ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ فرماتے ہیں چکی چل دی ویکھ کے فرید دتارو دعا پڑا بچ آن کے ثابت ریانا کو. مطلب کہ بابا فرید مائی نو کہہ لگے مائی میں ویکھ رہا کہ تیری چکی دے 2 پارٹ نے, ایک پتھر دے پارٹ نے, تو انج کر کے وچ دانے سٹنی ہے تے جدو چکی چلانی ہے تے او دانے آٹا بن کے نا دوواں چ پس کے تے آٹا ہی بن جاندے. تے میں بھی سوچنا کہ آ جڑے چکی دے پورے نے اصل اے دین تے دنیا جڑا اے دے وچ آ جاوے نا پس ہی جاندا ہے. مولا علی فرماتے نے دین تے دنیا سکھیاں پہنا نے. دین تے دنیا سکیاں بہنا نے. 2 سکیاں بہنا ایک بندے دے نکاح وچ ایک وقت نہیں رہ سکتی. اور حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ فرماتے نے دین تے دنیا سوکنا نے. ایک نو راضی کریے تے او ناراض ہو جاندی ہے, او نو راضی کریے تے او ناراض ہو جاندی ہے. تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں او پرونا بھکھا رہندا جیڑا دو کراں دا سانجا تے کھڑے رکھ لے ہیرے تے یاو پھر رکھ لے رانجا. دو گھراں دا پرونا ہوئے نا ادھر بھی رشتہ دار ہونا تے ادھر بھی اے سمجھتے ہیں ادھروں کھایا ہے تے او سمجھتے ہیں ادھروں کھایا او بھکھا ہی رہ جاتا ہے. دین تے دنیا بھی انج معاملہ جڑا آکھے میں دین بھی رکھا دنیا بھی رکھا نہ دا دین رہندے تے نہ دی دنیا. میاں صاحب فرماتے ہیں یا تے کھیڑے رکھ لے ہیرے تے یا پھر رکھ لے رانجا. حضرت بابا فرید الدین گنجی شکر رحمت اللہ علیہ چکی چل دی ویکھی تو پارٹ ویکھ کے نا تے فرمان لگے دین تے دنیا بھی 2 ہی پارٹ نے جڑا وچ آ جاندا پیس ہی جاندا ہے نہ اس تو رونا. مائی کہنے لگی ذرا ادھر آ. مائی نے اس طرح کر کے چکی دا اوپر والا پارٹ اوپر کیتا تے کہنے لگی ویکھ لے سارے دانے پس گئے نے پر او جڑے کلی دے نال لگے نا وچ او ویکھ لے بچ گئے نے. تے مائی چکی اٹھا کے کہنے لگی سن فقیرا رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے بچ گئے نی جڑے بیٹھے کلی دے کول
اللہ بھی فرماتا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ اللہ فرماتا بندیا دین تے دنیا جے نہیں رہندی اللہ فرماتا بندیا محمد دی کلی نہ لگ جاؤ بچ جائیں بس انجی محمد دے دامن دی کلی نہ لگ جا جے بچنا ہی تے آجا محمد دے دامن دی کلی دے نہ لگ جا میری ملت دے نوجوانوں آج میں ای تو انہوں دسنا کہ جڑا لگ جے محمد دے نال اوہی قرب خدا پا جاتا ہے بڑی معروف حدیث پاک کے بڑا معروف واقعہ میں بیشتر مرتبہ سنا چکے ہیں بس آج یہی سناواں گا تے اجازت باقی میں جیب چھپا کے لے چلے جی یہ بھی سنانا ہے چلو تو جی داتا صاحب دی گل سنانی یہ بھی سنا دیں گے چلو جی میں نے پہلے دس دیا کرو کی سنا تاکہ میں ترتیب ہی ہو جی لگا ہوں بھائی تقریر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کون ہے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن کعبے دا طواف کر رہے اکھ بند کر کے ایک باری تصور تے کرو جدو کملی والے کعبے دا طواف کر دے وانگے میں کیوں جملہ بولے اعلیٰ حضرت فرماد نے حاجی ہو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو یعنی حضور کعبے دے کعبہ نے پر کعبے دا طواف پہ کر دے کون ہے دیوالی نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار فرماد نے کہ کعبہ دلہن دی طرح قیامت نو سجایا جاوے گا تے کعبہ عرض کرے گا یا اللہ جے اجازت دے میں ساری زندگی تیرا محبوب میری دید لیا اندر رہا تے آج میں تیرے ماہی دی دید نہ کر کے آؤں اللہ فرمائے گا جا کعبہ حضور کو لاوے گا نبی پاک پریشان بیٹھے عمر گے کعبہ عرض کرے گا جی تسی کیوں دکھی ہو میرے آقا فرمان کے امتی گناہ بڑے کر کے آئے رب جلال چ بڑے کی بنے گا تے کعبہ عرض کرے گا حضور تسی دکھی نہ ہو اپنے غلامہ چ معاشر دے میدان چ منادی تے اعلان کروا دیو جنہیں زندگی چ ایک بار کعبہ بیکھے او میرے پردے نہ لٹک جاوے میں جنت چ چلیاں کھینچ کے سارے نال ہی لے جاواں گا میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تو لے جائے گا تے جنہ مسکیناں نہیں ویکھیا انہاں دا کی بن سی تے کعبہ عرض کرے گا سونیا جنہ مینوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہ نے نہیں ویکھیا انہاں نوں تسی لے جانا کیونکہ کعبے دا کعبہ سید عالم کعبے دا طواف کر رہے تھے میرے نبی دے اگے گئے نا ایک پینڈو پہ طواف کعبہ کرے وہ پینڈو ہے مسلمان پر انہیں اج تک حضور نو وکھیا نہیں انہ ڈٹھا ہی کلمہ پڑے میرے آقا نے فرمایا انہوں مبارک ہوئے جنہیں میں نے ویکھ کے کلمہ پڑے انہوں 10 مبارکہ ہون جنہیں میں نے بغیر ویکھے کلمہ پڑے ہے انہیں ان ڈٹھا ہی کلمہ پڑھے ہے مسلمان پر اجے حضور دی زیارت نہیں کی تھی کعبے دا طواف کر رہے آتے پڑھ دے پڑھ دا پتہ کی اسی تے پڑھنے نا لبیک اللہم لبیک تلبیہ پڑھنے او کعبے دا طواف کر دے تے پینڈو پہ پڑھ دے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو او یا کریم دا ورد پہ کر دے ایک پینڈو آیا نبی پاک دے بارگاہ چا ایسا کر کے مسجد نبی دے دروازے کھلو کے کہندے یا رسول اللہ ایک قیامت نو حساب کتاب کنے لینا نبی کریم فرماتے نے اللہ نے وہ مسکران دا ہی ٹور پیا بس میرا پتر ہے نبی پاک دی محفل چاہیے سکون نال بیٹھو کون ہے دیوالی نے پوچھا تھا یا رسول اللہ ایک قیامت نو حساب کتاب کنے لینا حضور نے فرمایا اللہ نے او مسکران دا ٹور پیا نبی پاک نے فرمایا انہوں ذرا پکڑ کے لے آؤ نا آیا تے حضور فرماتے نے میں تینوں آکھیا اللہ نے حساب لینا تو حسن ہے کہندہ گل ہی حسن والی ہے حضور فرمایا کیوں تینوں اللہ کو ڈر نہیں لگدا کہندہ ڈرن والی لوڑ کیڑی ہے آپ ہی تے کہندے ہو رب کریم ہے تے کریم انہوں کہندے نے جڑا غالب آ جاوے تے بدلے نہیں لیندا معاف کر دیندا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللہ فرماتا او انسان اپنے کریم رب کو دوڑنا آ جا واپس اے بچہ گواچ جائے نا یا گھروں دوڑ جائے تے باپ اشتہار پہلے تے اخبار چے دیندے سن تے ہون فیس بک تے دیندے نے او کی کہندے نے بچہ جے آپ پڑھے تے واپس آ جائے تے جے کوئی پڑھے تے انہوں چھوڑ جائے ابو کہندے تو گھر آ جا میں تینوں کچھ نہیں کہندا تو آ جا تو جنہ بھی غلط ہے تو آ جا گھر آ جا میں تینوں کچھ نہیں کہندا اللہ بھی فرماتا ہے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللہ فرماتا ہے اپنے کریم رب تو دوڑ جان والیا آ جا میں کچھ نہیں کہندا
وہی کہندا آ جا میں کچھ نہیں کہندا آ جا بس آ جا لوٹ اپنے رب وال پینڈو یا کریم پہ پڑھ دے تھے او دے وال ویکھ کے نا نبی کریم بھی دے پیچھے پیچھے یا کریمو یا کریمو یا کریم پڑھ لگا جنہاں کعبے دی زیارت کی تھی انہوں نے پتا جنہاں نہیں کی تھی اللہ سارے دے ساڑھے نصیبہ چ بار بار کرے جدو کعبے دا طواف کر دے ہوئی ہے نا اے ہر بندے دی اپنی اپنی رمض ہوندی ہے کوئی لبیک اللہم لبیک پڑھ دا ہوندا کوئی ربنا آتنا فی الدنیا پڑھ دا ہوندا کوئی ربنا ظلمنا انفسنا مختلف ادعیاء دعاواں پڑھ دے ہوندے نے سارے میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے ہیں اسی حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی مائی ساڈے قافلے چ نال ٹر گئی او پینڈو جی بڑی سادی جی مائی تے جدو کعبے دا طواف کرے نا تے چکر لگا کے حجر اسود دے سامنے آوے تے مائی اس طرح استلام کرے نا تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے پھر چکر لگا کے آوے تے پھر مائی اس طرح کر کے کہ ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آکھے بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لینا کہ اسا مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھے اما انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے بیڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی تے مائی رو پئی تے رو کے کہندی میں کی کر لینا میں تے اونج پئی رب نو کہنی ہاں ایتھے ہی بخشے دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی اوتے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوئے آگے پھر اساں کوئی ہونا دے گناہ تے نہیں نہ ویکھنے پھر ماہی اساں تے تیری نسبت وال تے تیرے وال ویکھنے تو او کعبے دا طواف کر دے رمضان تے رسماں اپنی ہی ہوندیاں عشق زمانے دیاں رسماں دا محتاج نہیں ہوندا اے دیاں رسماں بھی اپنیاں تے رمضان بھی اپنیاں اے گجرات جائیے اوتھے ایک دربار شریف ہے جندڑ شریف اوتھے ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ یہ او بابا ہے اے بچہ کہہ رہے سی داتا صاحب دی کو گل سنایو حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ جدو داتا صاحب جاندے نا مریدین دے نال جانا تے آپ نے اس طرح جا کے مراقبہ کرنا کئی دن مراقبے چ رہنا جب تک داتا صاحب خود حکم نہیں سن فرما دے واپس جاؤ ہل دے نہیں ایک دن مراقبہ کیتا جا کے تے نماز پڑھی پھر مراقبہ نماز پڑھ دے پھر مراقبہ نماز پڑھ دے پھر مراقبہ 3 دن اس ایک طرح گزر گئے اجازت نہیں مل رہی 3 دن دے بعد داتا پیا نے فرما چلو جاؤ اجازت دے ٹر پہ مرید نے عرض کی تھی حضور ذرا 2 گھڑیاں ٹھہرے جب ذرا داتا صاحب سلام کراما تے کٹھے چلنے آپ نے رکے ٹری جا رہے مرید نے پھر عرض کی تھی حضور 2 گھڑیاں ٹھہرے ہو کٹھے چلنے نہیں رکے تیسری بار نے عرض کی تھی حضور 2 گھڑیاں ٹھہرے ہو کٹھے چلنے میں سلام عرض کر کے آیا تے خواجہ گوہر الدین نالے ٹر دے جا رہے تے نال فرما دے نے کماریاں نو کی پتہ ہوئے بیائیاں دیاں کی مجبوریاں ہوندیاں نے اور جنہ کلمے سائیاں نال پڑے ہوئے جو سائیاں دے حکم ہو جانا جو خصمہ دے حکم ہو جانا جو سائیاں دے حکم ہو جانا فرمایا کماریاں نو کی پتہ ہوئے بیائیاں دیاں کی مجبوریاں ہوندیاں نے یہ او خواجہ گوہر الدین کشف قبور دا بہت بڑا ماہر کعبے دا طواف کر رہے تے درود شریف پڑھ رہے شیخ القرآن حضرت علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ آپ دن القعبے دا طواف کر رہے سن آپ نے عرض کی تھی حضور یہ رب دا گھارے تھے اللہ اللہ کرو تے کانچ کہندے نے میں عشق دے بیڑے کھلوتا جب مسجد نبی شریف کے نبی پاک دے گنبد خضرا تے پہلی نگاہ پئی تے اللہ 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 کر لگتے شیخ القرآن کہنے لگے حضور ہوتے اللہ اللہ کہنے سی تے درود پڑھ دیو تے درود پڑھنا اللہ اللہ کر دیو فرمایا آکھیا سی نا عشق دے بیڑے کھلوتا عشق دا قانون ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندا ہے اوتھے او دا یار پیا راضی کردا سا ایتھے اے دا یار پیا راضی عاشقاں دی رمضاں وی اپنیاں تے رسماں وی اپنیاں تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا اے جتھے چاہوے چکا دے بے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا
مولانا روم رحمت اللہ اتھے ہی میں گل ویسے رکھ لینا تے گل کعبے تے طواف تے موقع جانی ہے ساری حالانکہ واقعہ تے بڑا لمبا ہے مولانا روم فرماتے ہیں پینڈو نبی کریم نے کہنے لگا تسی میں پینڈو سمجھ کے مذاق کر دیو نبی پاک نے فرمایا نہیں کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں دا پینڈو نہیں حضور انہوں نے خوش طبی کرن لگ پہ پینڈو نے حضور فرماتے ہیں تو کیویں دا پینڈو ہے کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری مکے چ بڑی واقفیت ہے حضور فرماتے ہیں اچھا تیری مکے چ کدے نال واقفیت ہے اے بندے دی واقفیت ہوگی نا علاقے دے تھانے دار نال ایس ایچ او نال انسپیکٹر نال چودھری نال واقفیت ہوگی ایم این اے نال ایم پی اے نال گورنر نال کسی منسٹر نال یاری ہو جائے تو او لوگوں نے پتہ محلے چ کی کہندا تینوں میرا پتہ نہیں ہے نا کیونکہ انہوں پتہ ہوتا میری کسی نہ واقفیت ہے پینڈو میرے نبی نے کہنے لگا ہے میں پینڈو ہاں پر تینوں میرا پتہ نہیں حضور نے فرمایا کیوں کہنے لگا میری مکے بڑی واقفیت ہے حضور نے فرمایا اچھا تیری مکے جو کتنا واقفیت ہے کہنے لگا او جڑا مکے چلا دا نبی رہندا نا میرا بڑا یار ہے اچھا انہوں کنہ کو مان ہوئے گا کہ رب دا یار میرا یار ہے کہنے لگا او جڑا مکے چلا دا نبی رہندا میرا بڑا یار ہے نبی پاک نے فرمایا او جڑا تیرا یار ہے او کیویں دا ہے ہن پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھی سوچ سوچ کے کہنے لگا ویکھیا میں کوئی نہیں ہاں جی یاری میری بڑی ہے سرکار فرمان لگے چل ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا کہنے لگا ہاں سنیا جڑا انہوں ایک باری ویکھ لبے نا او دل لبا جو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو او کہندہ سونیا نہ تیرے تو پہلے کسے تیرے ورگا ویکھیا نہ کوئی تیرے بعد ہی تیرے ورگا ویکھے گا میرے آقا فرمان لگے کوئی تے سنا او پینڈو ہونا میرے نبی دے حسن سناما لگا کہنے لگا آمد تنہوں دسا میرا یار کنا سونا ہے میرے کو تے الفاظ نہیں کہ ترجمانی کرم پر دل کردہ لفظ ادھارے لے لما مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کو سناما جا کو سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ جن نے تانوں گنتی آوندی نا انہیں مینوں شعر آوندے نے پر میں تانوں شعراں چ نہیں الجھا رہا دیکھو میں تانوں چاہنا جلدی جلدی میں تانوں تصور وچ پہلے مدینے لے جاواں پھر عشق دیا گلاں سناواں مولانا غلام رسول عالم پوری فرماتے نے کہن لگا کی دسایوں تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ ہوراں رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیو مائی آمینہ دعوا تے بابل ہے پیاری فاطمہ دعوا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دعوا لجپال نانا زلیخائے سنو جائے پیخ لندی کدی پیچھے نہ یوسف شامی تے پہندی سر ننگی آؤندی بچین مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے پچھ رہن
والا خدا دے عرش تے جا بین والا پنڈو کہہ لگا تینوں کی دسا ٹوپی دے ٹوپی جدی توجہ بولے سبحان اللہ پنڈو کہہ لگا تینوں کی دسا زلیخا یوسنو جے ویخ لیندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی ایڈا سونا یوسف تے عاشق کنے ایک زلیخا تے کملی والا ان میں کیڑا رنگ دے میں تے پڑھنا کرنا ہوا حسن یوسف ویخ کے ایک زلیخا بھول گئی پر کملی واولیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی کہنے لگا تینوں کی دساؤ کڈا سونا اکھاں وچ قدرتی سرمے دی تاری اللہ کرے تو انہوں اس اکھ دا جمال نظری آ جائے تو انہوں نہیں سانوں نظری آ جائے اللہ کرے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ جدو اس اکھ وال گئے تے آپ فرما دینے تو ابرو یار دے خمدار وہوا تسی بول دے نہیں میں تونوں کیوں سناوا یار گل میں بڑی شروع کر بیٹھا مولانا محمد یار فریدی عقیدہ وحدت الوجود دا بہت بڑا شعر حضرت بابا غلام فرید کوٹ مٹھن والے دا نوکر حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرما دینے دو ابرو یار دے خمدار وہو مستے ہو جاؤ دو ابرو یار دے خمدار وہو دو ابرو یار دے خمدار وہو تکھی تلوار جوہر دار بابا تو ابرو یار دے خمدار وہو ابو بکر و عمر عثمان حیدر نبی دے چارے یار واو علی و فاطمہ شبیر صبر رسول اللہ دے انوار واو تو ابرو یار دے خمدار واو تکھی تلوار جوہر دار واو تو ابرو یار دے خمدار ایتے سرائی کی نا تے پنجابی چکاواں تے دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندار بھی نہیں کہنے لگا تینوں دی اکھ دا کی خمار دساں میرا یار ایڈا سونا ہے نبی پاک فرمان لگے تیرا یار بڑا ہی سونا ہوئے گا تے منوں دمکیاں کیوں لانا پینڈو کہنے لگا میرا دل کردہ سی تو میرا نکلہ اتارنا تے میں نہ جا کے تیری شکایت اپنے نبی نو لا دے
نبی پاک کو دنہ خوش طبیب فرما کے فرما لگے چل جا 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 میری شکایت لا جا جا کے اپنے نبی نے شکایت لو بھائی تقریر دا نچوڑ جملہ سناوا لگا پھر میرے نبی بلوے کے نہ ایک باری کعبے بلوے کے کہنے لگا کعبے والے دی قسم ہے آج میں تیری شکایت لگا دینی سی حضور فرماتے جانا کہنے لگا جان تے ٹرتے جاواں پر جے تو کدے ڈا سونا نہ ہوندا جے تو کدے ڈا سونا نہ ہوندا تے شکایت میں تیری آج لا دینی سی قالین والی نے پڑھ کے انہوں سینے دے نال لا لیا میرے آقا نے فرمایا پینڈو آج دا کلمہ پڑھنا نبی میں پینڈو نے نہ سنیا میرے نبی دے قدم پھڑ لے تے رو کے کہن لگا کملی والے آؤ ادھی رات میں لٹ کے دعاواں کردا رہے آؤ یا اللہ جی دا غلام دی دید کراواں دے اج دید کر کے میں گستاخی کر بیٹھا ہوں کہن لگا کملی والے معافی دے دے میرے نبی نے قدمہ دو پڑھ کے سینے نہ لا لے آؤ فرمایا میں بادشاہ نہیں میں نبی آؤ میں قدمہ جھکان نہیں آیا میں تے نیویاں نو کعبے دیاں چھتاں تے چڑھان آیا اٹھ میرے سینے لگے پتہ نہیں نوجوانوں سے پینڈو نہ میرے نبی نو کننا کو پیارا ہے حضوروں نے سینے لگے متہ چمکے فرمایا جاؤ پینڈوا آج تیرا تے محمد دا وعدہ رہا میں قیامت نو جنت نہیں جونا جب تک تیری شفاعت کر کے باں پڑھ کے تینوں نال نہ لے کے ہائے ہائے آج بعد ویلی پتہ کی کہتے نے نہیں جی کسی نے کسی دے کم نہیں ہونا کسی نبی ولی کم نہیں ہونا عمل اپنا ہی کم ہونے نے کہتے ہیں نبیاں ولیاں کم نہیں ہونا لڑیا نہ کرو کہندے ہو ٹھیک نہیں پتہ کیوں وہ آجڑی پہ بکریاں چاردہ سی تے شام دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جوگی او بکری اجڑ جو بچھڑ گئی تے بگیاڑوں دے پیچھے لگ گیا بکری ڈر کے دور چلی گئی شام دا ویلا تے بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدلے چو پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدلے چو پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال وے کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری کہنے لگی او سورج وال وے بگیاڑ سورج وال وے کے کہنے لگا سورج پہ ڈب دے شام پہ ہوندی ہے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا دیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد شام ہو جانی تے اندے چ حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر بادشاہ با پہ جانیاں نے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں آنے وچ میں نہیں آنا میرے سائیاں نو میریاں فکراں لگ جانیاں نے انہیں منو ڈھونڈنے آ جانا ہے تے مالکہ منو کڈ کے لے جانا ہے پھر میں حسنیاں تیرا کی بنے گا تے تیرا تے مالک ہی کوئی نہیں دس کے والے پتہ چلیا پیچھے سائی جو دے اون پچان آئی جانے آمین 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 جڑا کھنا نہیں کم آؤ دے او دے تے فکر علی گل ہی کوئی نہیں انہوں پتا میرا مالک ہی کوئی نہیں تے اے چمک دیاں پیشانیاں والے سنی ماما دے پتر جنہاں نو پتا ساڑھے سائیں جوندے نے سائیں جوندے ہوں تے بچان بولو بولو سائیں جوندے ہوں تے بچان آئی جادے نے اجازت دے وہ تے ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے سبحان اللہ جیڑی کو بچ گئی نا تھوڑی بہت دے دو میں نال لے جاواں ایک واری سبحان اللہ کہیے ایک درخت جنت چ لگ جاندا ہے اج اینی واری بول جاؤ گھر جاؤ پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا پورا سال فرشتے جھک جھک ایک دوسرے نے کہنا آؤ جامع مسجد عنایت ہے جتھے نبی پاک دا جشن ہوتا تو سنی سبحان اللہ کہہ کے جاندے ہیں عرفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے
جیڑا دھوبی واگن چھٹے آیا ہے او میلیاں تھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے آیا ہے اسے کماتے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے آئے جم جم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے دم دم جیوے مرشد باہو تے لولو دے بچ ویسے پتہ لگیا سائیں جوندے ہوں تے بچان بھائی بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نا مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دے کہ اللہ دے ولی سن انہاں دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد نو آ کے کہنے لگے دعا کرو دی لاش واپس آ جائے اے انج اللہ والے اکھ بند کی تھی پتہ ہے اللہ والے اے انج کیوں کر دینا تو ہانو دس دینا کسی نو دس ہے جڑا صوفیاء فرما دینے آ جڑا دل ہے آ جڑا دل ہے اے رب نے اوس جہان وچ کھڑکی کھولی ادھر وکھنا ہوئے ادھروں وکھی اس واسطے اللہ والے ادھروں ویکھ کے تے ادھر ویکھ دے دل اس جہان دی کھڑکی اللہ ولی نے انج کر کے اکھ بند کی تھی اکھ کھول کے فرما دینے جو زندہ ہی آ جائے گا وہ 6 مہینے گزرے تھے زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد کو لائے تھے عرض کی تھی اساں سنیا مر گیا توسا فرما زندہ آ جائے گا واقعی آ گئے فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سونا تے میں اکھ بند کر کے ساری جنت چھاتی ماری اے جنت میں نو کدھر ملیا ہی نہیں تے میں آکھا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لے تے خورے اوتھے ہی لب جاندا ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی سائیں جوندے ہون تے پہچان آئے جاندے نے گرامی قدر حضرات میرے آقا نے فرما جاؤ پیڈوا قیامت نو ہن کٹھے جنت جاؤں آگے میرے آقا نے انہا فرماتے اچانک جبریل آگے تے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماتا جنتاں دے وعدے کری جاندے ہو تے رب کہندا میں بندے نال کوئی حساب کتاب بھی کرنے نے کو قیامت دا دن بھی رکھیا ہے کوئی عمل بھی تولنے نے تے تسی اتنا جنت دا وعدہ کر لیا نبی پاک کو پیڈو نو فرمان لگے اے جبریل کھڑے نے تے اے اللہ دا پیغام لے کے آئے نے اللہ فرماتا میں تیرے نال کوئی حساب کتاب کرنا ہے او پینڈو بھی کو پینڈو سی کہنے لگا آکڑی فکر والی گالے یہ اللہ نے پیغام بھیجا نا کہ انہیں میرا صحاب لانا ہے حضرت تسی بھی جبریل نو کہو میں بھی اللہ دا صحاب لانا ہے نبی پاک فرمان لگی اور رب نے او دا حساب کون لے سکتا ہے کہنے لگا کیوں نہیں لے سکتا میں لینا ہے نبی پاک نے فرمایا بھائی تو کی اللہ دا حساب لانا ہے کہنا میں لینا یا رسول اللہ جدو حساب کتاب ہونا تو اتھے ہی ہونا فرمایا میں بھی اتھے ہوا گا کہندہ پھر میں نے فکر دی گل کریں گے تجھے میرے کول کھلو جائے تے رب نہ پھر میں ڈائریکٹ گل کر لگا تے میں رب نو کہنا اللہ میرا حساب کر اللہ نے پوچھنا کی تے میں کہنا حساب کتاب کر لے تولنا ہی تے تول کے ویکھ لے گننا ہی تے گن کے ویکھ لے تے جے ناپنا ہی تے ناپ کے ویکھ لے تے حساب کر میرے نال کہ میرے گناہ بوتے بن دینے کہ تیری رحمت بوتی بن دی میرے نہ حساب میں رب نہ حساب کتاب کرنے پتہ نہیں اسے پیڈو نے کڑے لاجے نال گل کی تھی
لیندے والی نے رو رو کے میرے نبی دی داڑھی مبارک تارے ہو گئی سرکار نہ روئے اچانک جبریل دوبارہ ہو گئے عرض کی تھی کملی والی آؤ اللہ فرماتا ہے اپنے حسن سے دیوانے نو کہہ دے ہو اللہ فرماتا ہے تو ساڑھا حساب نہ لئی اسی تیرا حساب تو جدو آئی در مصطفیٰ تے گئے تو ساڑھا صاحب نہ لائے تے اسی تیرا صاحب نہیں لے اللہ نے فرمایا فتبیونی یحببکم اللہ وہ جڑے در مصطفیٰ تے آ جان اللہ انہاں نال پیار کردا نہ وہ عمل ویکھدا نہ نمازاں پھر نہ روزے نہ حج نہ زکاتاں نہ گورے چٹے بگے کالے پینڈو پڑے نہ وہ ویکھدا بس یار دے کول آگے میرے محبوب دے بوئے تے آگے اگلی گل وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ فرمایا صرف قرب خدای نہیں ملتا اللہ فرماتا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تیری ساری زندگی دے گناہ بھی معاف کر دے